کسی دی 20 سال زندگی 30 40 50 سال 60 سال جتنی بھی اللہ پاک نے جس نو عطا فرمائی جس دی جتنی زندگی ہے میرے پیر بھائیوں میرے بزرگوں میرے دوستوں یہ بڑی مختصر زندگی ہے. اس مختصر زندگی دے اندر اسی اللہ تعالیٰ دے نیک بندیاں دے اندر شمار اپنا کروا لئیے اور اللہ تعالیٰ دے نیک بندیاں نال نسبت قائم کر کے انہاں دی محبت دے اندر اپنی زندگی گزار لویے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کامل اور سچے عاشق بن جائیے اور حضور دے سچے امتی بن جائیے. تے میں سمجھنا ہاں کہ ساڑی دنیا بھی بہتر ہو گئی ساڑی قبر بھی بہتر ہو گئی اور روز معاشر اللہ پاک نے سانو سرکار دی شفاعت تو بھی کرم نوازی فرما دیونی ہے حضور دی شفاعت بھی مل جاونی. لیکن میرے دوستو اپاں اس زندگی دے وچ اپنے اعمال تے توجہ نہیں دیندے. اسی اپنیاں نسبتاں دا حیا پرانے زمانے دے وچ خواجہ صاحب غریب نواز دا ایک مرید آئی تے وہ ایک جگہ تے چلا گیا تے انہوں راہ تے کچھ پیسے پے ملے. انہیں وہ پیسے ویکھے تے انہاں پیسیاں دے کولوں ٹپ گیا انہیں نہ چاہے. پیچھے ایک اور بندہ آمدا پیا انہیں وہ پیسے چاہ لے. وہ تھوڑی دیر اگے جا کے انہیں بابے تو پوچھیا کہ بابا یہ پیسے پے آن رہا تے تو یہ پیسے نہیں چاہے حالانکہ تو بھی ویکھن تے میں بھی ویکھن تو ویکھ کے نہیں چاہے تے میں ویکھ کے چاہ لین تے تو کیوں نہیں چاہے. اس کا کیا میں مرید ہاں حضرت خواجہ سید شبیر احمد شاہ قصوری رحمت اللہ علیہ. میرے منہ تے نہیں پوندی کہ میں اپنے پیر دی شان وچ کمی لے آواں کہ کوئی یہ گل کرے کہ واہ جی خواجہ شبیر دا مرید آ تے اس بندے راہ تے کسے دا مال کسے دا حق پیا ہا تے اس چاہ کے جیب وچ پا لے. تے میں اس چیز نو مناسب نہیں سمجھدا. آج اسی اپنے آپ نو ویکھیے میرے پیر بھائیو اپاں کتھے لئی پھرنے اپنے آپ سانو اپنی نسبت دا کتنا کھایا ہے. اسی دنیا داری دے وچ جدوں تسی معمولات دے اندر چل دے ہو کاروبار کر دے ہو ٹر دے پھر دے ہو اپنی دنیاوی امور جڑے ہیں گزار دے ہو وہ دے وچ کنا کہ تسی حیا کر دے ہو کہ اسی ایسا کوئی کام نہ کریے جس دی وجہ تو ساڑھے پیر نو شرمندگی ہوئے ساڑھے پیر نو تکلیف ہوئے اور سانو اپنے پیر دے سامنے جاندے ہوئے شرم محسوس ہوئے. میرے پیر بھائیو اے او پیر خانہ ہے جڑا انسان نو دنیا تے بھی اللہ پاک دا نیک بندہ بناون دی کوشش کردا ہے اور الحمدللہ سانو یہ سچی نسبت جڑی حاصل ہے وہ اللہ دی حکم نال ساڑی قبر وچ بھی کام آونی ہے اور سانو آخری وقت جدو ویلا آونا ہے روز محشر دا اس ویلے بھی سانو یہ پاک نسبتاں جڑیاں ہیں اللہ پاک نے انہاں نسبتاں دے صدقے سانو حضور دی شفاعت نصیب ہونی. تے یہی گلاں ہیں جڑیاں کہ کرن والیاں ہیں. باقی تا گلاں جڑیاں ہیں دنیا داری دیاں وہ کرن دا فائدہ ہی نہیں. تے میرے پیر بھائیو اسی انہاں گلاں تے توجہ نہ دے کے اسی اپنی دنیا بھی خراب پہ کرنے آئے آخرت بھی خراب پہ کرنے. اپنے آپ نو اللہ تعالیٰ دا نیک بندہ بناؤ اپنے پیر خانے دے نال نسبت قائم کرو مضبوطی دے نال قائم کرو. انشاءاللہ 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 وہ وقت دور نہیں جدو انشاءاللہ یہ حضور خواجہ صاحب دے آستانے تے جتھے اپاں بیٹھے ہیں جتھے اپاں حاضر ہیں انشاءاللہ ایتھے باقاعدہ اے مدرسہ بھی تعمیر کیتا گیا ہے اور ان قریب انشاءاللہ لوکی پوچھ دین افتتاح میں